سارے سنن والے دوستاں نوں صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ داستان سوہنی تے مہیوال دی پیش کیتی جا رہی اے۔ جناب دی خدمت وچ گا کے سنا رہیا صادق بھٹی باغ موڑ والا۔ لو جی، شہر گجرات دا واقعہ اے۔ اوتھے اک تلھا گھمیار رہندا سی، اوہنوں اللہ تعالیٰ نے بیٹی دتی، اوہدا ناں اوہناں سوہنی رکھیا۔ اودھروں بلخ بخارے دا واقعہ اے۔ مرزے علی بیگ دا پتر اپنے باپ نوں کی آہندا اے پیا، ابا جی، میں کوئی سیر کرنا چاہنا واں۔ مرزے علی بیگ نے اپنے پتر نوں اجازت دتی۔ مرزا عزت بیگ اودھروں ٹر پیندا اے قافلہ لے کے، آ کے چناں دریا دے اتے ڈیرا لا لیا۔ اودھروں سوہنی گھمیاری اپنیاں سہیلیاں نوں لے کے جا رہی اے دریا تے پانی لین واسطے۔ جس ویلے دریا تے جاندیاں نیں، سہیلیاں سوہنی نوں آہندیاں نیں، سوہنیے آ اج نہائیے۔ اینیاں گلاں ہو رہیاں نیں تے نال دیاں کڑیاں جیہڑیاں نیں پانی بھرن لگ پیندیاں نیں۔ سوہنی نے وی گھڑا اپنا ڈوبیا تے سوہنی دا دوپٹہ لے کے گھڑے دے اتے جا پیندا اے تے سوہنی ڈر جاندی اے تے گھڑا ہتھ وچوں چھٹ جاندا اے۔ اوہ ویہندیاں ویہندیاں گھڑا ادھ وچ پہنچ جاندا اے۔ اودھروں سوہنی واپس گھر نوں آ جاندی اے۔ اوہدی ماں نے پچھیا، دھیے، تیرے سر تے اج دوپٹہ کوئی نہیں؟ آکھیا، ماں جی، دوپٹہ وی تے گھڑا وی دریا دی نذر ہو گئے نیں، اوہ رڑھ گئے نیں۔ اینیاں گلاں ہو رہیاں نیں۔ مرزا عزت بیگ دن چڑھ پیندا تے صبح صبح دریا دی سیر کردا پیا۔ اوہدی جھاتی پئی دریا دے ول۔ اوہنے آکھیا، اوہ کوئی شے رڑھ کے لگی آؤندی اے۔ اوہنے غلام نوں آواز ماری، آکھیا، غلام، او ویکھاں کی شے لگی آؤندی اے۔ غلام نے آکھیا، اک گھڑا لگا آؤندا اے تے اوہدے اتے اک دوپٹہ لگا آؤندا اے۔ غلام نے گھڑا تے دوپٹہ کڈھ کے لے آندا اے۔ جس ویلے اپنے کیمپ دے وچ بہہ گئے نیں، ویکھن لگ پئے۔ آہندے نیں، گھڑا بڑا خوبصورت اے تے دوپٹہ وی بڑا خوبصورت اے۔ اینیاں گلاں ہو رہیاں نیں۔ مرزا عزت بیگ کہہ رہیا غلام نوں، میرا مٹھا مٹھا سر پیا پیڑ ہوندا اے، کسے شے نال میرا سر بنھ دیو۔ غلام نے اوسے دوپٹے نال اوہدا سر بنھ دتا اے۔ جس ویلے سر بنھ دتا اے، مرزے عزت بیگ نوں اوتھے خواب آ رہی اے تے غلام اوہنوں ویہندا پیا سی۔ غلام نے آکھیا، میرے آقا، تہانوں کی ہویا اے کہ ڈر گئے جے؟ عزت بیگ کہن لگا، مینوں اک خواب آئی اے۔ غلام نے پچھیا، کس طرح دی خواب آئی اے؟ آکھیا، مینوں ڈراؤنی خواب آئی اے، ڈراؤنی وی تے خوبصورت وی۔ عزت بیگ نے کہیا، انج کرو، ایہہ جدھروں پانی آیا، ایدھر دا سفر کر لئیے۔ اینیاں گلاں ہو رہیاں نیں، اودھروں اک بابا کنگ وجاندا وجاندا کول آ گیا اے۔ آہندے بابا اوتھے عزت بیگ نوں کیہڑا شعر سناندا اے؟ کنوں توں نہ سیونا جیویں سکھیا، کنوں توں نہ سیونا جیویں سکھیا، تینوں بھانڈیاں دی سکھنی کار پینی۔ اک ساز لیا توں امبر باجھوں، ہائے امبر باجھوں، نال تتویاں دے تینوں مار پینی۔ عشق مشک کدی نہ رہن گجھے، ہائے رہن گجھے، اوڑک وچ گجرات دے پکار پینی۔ عظمت وانگر کڈھن گے باہر تینوں، ہائے باہر تینوں، کلی انت چناں توں پار پینی۔ بابا فقیر لوک اینی گل کر کے ٹر جاندا اے۔ مرزے عزت بیگ نے اپنے قافلے نوں کہیا اے، جدھروں پانی آیا اے، ایدھر دا سفر کر لو۔ آ دن چڑھیا، مرزا عزت بیگ نے اپنے غلام نوں گھلیا۔ آ غلام ٹر جاندا اے، شہر دے وچ لگا پھردا، ویہندا پھردا دکاناں تے۔ اک دکان تے اوہنوں گھڑے نظر آئے۔ غلام نے سوچیا، اوہ جیہڑا گھڑا اساں پھڑیا سی، مینوں شک پیندا اوہ ایس دکان دا اے۔ غلام بابے تلے کول ٹر جاندا اے۔ آہندا، بابا جی، سانوں دو چار بھانڈے چاہیدے نیں۔ اوہنے آکھیا، پترا، جنے مرضی نیں لے جا۔ اوہنے اوتھوں کوئی دوری خریدی، کوئی کنالی خریدی، کوئی گلاس مٹی دے خریدے۔ اینیاں گلاں ہو رہیاں نیں، اودھروں سوہنی وی آ جاندی اے۔ غلام دی نظر پے گئی۔ آہندا، ایس مٹیار نے ایہہ جیہڑا سوٹ پایا اے، ایہدے نال دا دوپٹہ ساڈے کول اے، تے گھڑے وی جیہڑے آ پئے نیں، ایہناں گھڑیاں دے وچوں گھڑا وی ساڈے کول اے جیہڑا اساں پھڑیا اے۔ غلام نوں معلوم ہو گیا، اساں تے دلی جانا سی، ایس مٹیار نے شہزادے دا اگے جانا روک لیا اے۔ غلام اوتھوں فٹافٹ آ جاندا اے، آ کے چناں پار کیتا تے عزت بیگ نوں اوتھوں دا حال سناندا اے۔ صادق بھٹی دسدا اے، اوہ کس طرح سناندا اے۔ صاحبا، اک محبوب میں ویکھ آیا، ہائے ویکھ آیا، ایسا ویکھنے وچ نہیں آوندا ای۔ بازی دھی تلے کمیار دی اے، کمیار دی اے، جنہوں چن اوہ ویکھ شرماوندا ای۔ پلکاں تیر تے نین کمان اوہدے، کمان اوہدے، متھے نانگ کالا ول پاوندا ای۔ چھیتی چل میں تینوں وکھا جا کے، وکھا جا کے، جیہڑا زلفاں دے نانگ لڑاوندا ای۔ آ غلام نے اینی گل سنائی اے، مرزا عزت بیگ بھوئیں تے بہہ جاندا اے۔ جس ویلے بہہ جاندا اے تے تھاں کھوترن لگ پیندا اے۔ غلام نے کہیا، آقا جی، کی گل بنی؟ تسی تے گل سندیاں پریشان ای ہو گئے او۔ تے مرزا عزت بیگ اپنے غلام نوں کی آہندا اے پیا؟ گل سندیاں پکڑ گئی دل نوں، گئی دل نوں۔ گل سندیاں پکڑ گئی دل نوں، ہائے گئی دل نوں، بنا ویکھیاں حال وجاوندا ای۔ چھیتی چل محبوب وکھال مینوں، وکھال مینوں، جیہڑا زلفاں دے نانگ لڑاوندا ای۔ آ دن چڑھیا، شہزادے نے آبلق بہارے دی پوشاک گل پائی اے تے لک دے نال اوہی دوپٹہ بنھ لیا اے تے شہر گجرات دے وچ جا وڑے نیں۔ لوک ویہندے نیں، آہندے نیں، کیویں دا بندہ اے، شاہی لباس ایہنے پایا بلخ بہارے دا تے ٹریا بازاراں وچ پھردا اے۔ اینیاں گلاں ہو رہیاں نیں، اینے چر وچ اوہ بابے تلے کمیار دی دکان تے ٹر جاندے نیں۔ لوکاں ویکھیا، اوہناں کہیا، کیویں دا شہزادہ اے، بلخ بہارے دا ایہنے سوٹ پایا تے کھڑا کتھے وے؟ کمیاراں دی دکان تے، تے کچے بھانڈے خریددا پھردا اے۔ غلام نے بابے تلے نوں کہیا، بابا جی، ایہہ میرا سوداگر اے، ایہہ جو شے منگدا ایہنوں دیو۔ بابے تلے نے کہیا، کیوں وی، توں سوداگر ایں؟ آکھیا، ہاں بابا جی، میں سوداگر آں بلخ بہارے دا۔ اینیاں گلاں ہو رہیاں نیں، آ سوہنی روٹی لے کے آ جاندی اے۔ آکھیا، لالا، توں روٹی کھا تے میں مجھاں نوں پانی پیا کے تے آؤنی آں۔ بابے تلے نے آکھیا، پتر، ایہہ سوداگر کوئی آئے نیں، ایہناں بڑا چوکھا سودا خریدنا اے۔ میں اگے نالوں وڈیرا ہو گیا، میں مجھاں نوں پانی پیا کے لیاؤنا واں۔ توں پتر جوان ایں، توں سارے حساب کتاب کر لیں گی۔ بابا تلا مجھاں نوں پانی پیان ٹر جاندا اے تے سوہنی اگے اگے ٹری آؤندی اے، پچھے پچھے عزت بیگ آ رہیا اے۔ جس ویلے دکان دے وچ ادھ دے وچ آ جاندے نیں، سوہنی آہندی اے، ایہہ جنے بھانڈے بنائے نیں، ایہناں اتے پھل میں اپنے ایہناں ہتھاں نال پائے نیں۔ ماں میری مٹی گوندی اے تے پیو میرا بناندا اے۔ ایہہ پھل سارے میں پائے نیں ہتھاں نال۔ مرزا عزت بیگ اوتھے سوہنی نال اک گل کردا اے، کیہڑی کردا اے پیا؟ ہس ہس کے دیکھ ہاں دیدار سوہنیے، دیدار سوہنیے، بھاویں رکھ نہ رکھ توں یاریاں دی۔ اکھیں شربتی دے وچ لال ڈورے، ہائے۔ ہائے لال ڈورے مینوں لگیاں بہت پیاریاں نی۔ مینوں دس دے چن دو سوہنیے نی، ہائے سوہنیے نی، کیہڑے ہرن توں لئیاں ادھاریاں نی۔ ایہنیاں گلاں ہو رہیاں نیں، اودھروں بابا تلہ وی آ جاندا اے۔ آ مرزے عزت بیگ نے ساری دکان خرید لئی آ تے کجھ پیسے بابے تلے نوں دے دتے تے کجھ کہن لگا، بابا جی، ایہہ مال وک جائے گا تے بقایا تہانوں فیر مل جائے گا۔ جسے سارے بھانڈے لے جاندا اے، اوتھے اوہنے ویچنے شروع کر دتے۔ لوکاں نوں پتہ لگا دریا تے اک سوداگر آیا اے، اوہ بھانڈے بڑے سستے ویچدا پیا۔ سارا شہر الٹ کے پے گیا۔ جیہڑا 10 دا بھانڈا سی اوہ 5 دا ویچیا، تے جیہڑا 5 دا سی اوہ روپئیے دا ویچیا۔ اوہدے سجناں بیلیاں نے سوچیا، ایہہ سارا مال ویچ بیٹھا اے، ایہنے تے سارا مال گھاٹے وچ ویچ دتا اے، تے انج کریے، ایہہ جیہڑا رات نوں سوں جائے نا تے آپاں نس جائیے۔ اوہناں ایویں کیتا۔ مرزا عزت بیگ سوں جاندا اے۔ اوہدے سجن بیلی سارے چھڈ کے نس گئے۔ آ دن چڑھیا، اوہنے ویکھیا کوئی یار نظر نہیں آیا۔ تے سیانے سیانے بندیاں نے بابے تلے نال بہہ کے گل کیتی۔ اوہناں آکھیا، اوہ جیہڑا سوداگر آیا اے بابا جی، اوہ تہاڈا قرضائی ہو گیا اے۔ ہن انج کرو، اوہنوں نوکر رکھ لو۔ آ بابے تلے نے اوہنوں پچھیا، او کیوں وی پتر، توں ساڈی نوکری کریں گا؟ آکھیا، ہزار بسم اللہ، سو بسم اللہ، کروڑ بسم اللہ۔ آ بابا تلہ اوہدے کولوں نوکری کراندا اے تے کس طرح کراندا اے؟ بلخ بخارے دا شہزادہ سی، اوہنے کدی ہتھاں نال پھل نہیں سی توڑیا۔ تے صادق بھٹی دسدا اے تے لالہ جی ریکارڈ کردے نیں، اج اوہنوں کی کرنا پیا۔ جھاڑو ٹوکری پکڑ کے بسم اللہ، ہائے بسم اللہ، کوڑے ہنجدا نت اوئے بازار وچوں۔ پھلاں وانگر سمجھدا ٹوکری نوں، ہائے ٹوکری نوں، جیویں عاشق پھردا دھندار وچوں۔ اندر یار دی یاد تے چپ مونہوں، ہائے چپ مونہوں، سر چکے نہ کاروبار وچوں۔ گلاں اوس ویلے اوہنوں یاد آئیاں، ہائے یاد آئیاں، جدوں نکلیا سی بلخ بخارے وچوں۔ آ اک دن سوہنی تے مہیوال دریا دے کنڈھے تے بیٹھے نیں۔ بگو نے جا کے ویکھیا، اوہنوں بڑا غصہ لگا۔ آ کہندا، مامی، جا کے ویکھ لے، سوہنی تے مہیوال گلاں کردے پئے نیں۔ سوہنی تے مہیوال چنانہہ دے کنڈھے تے بہہ کے گلاں کردے پئے نیں۔ مامی اوتھوں غصے نال ٹر پئی اے تے بگو اپنے سجناں بیلیاں نوں نال تیار کر لیا۔ اوتھے مار مار کے مرزے عزت بیگ نوں دمویا کر کے سٹ آئے نیں۔ شام ہوئی اے، اوہنوں ہوش آئی۔ اوہنے آکھیا، اونا چر میں اپنے کیمپ وچ نہیں جاں گا، جنا چر میں اپنے سجناں دا دیدار نہ کراں گا۔ اوہ لنگڑاؤندا لنگڑاؤندا، اپنے پھٹ ڈھوندا ڈھوندا آن بابے تلے دا بوہا کھڑکایا۔ اوہناں آکھیا وی جوانا، کدھر ایں؟ آکھیا، بابا جی، میں بے قصور آں، میں تے کوئی گناہ وی نہیں کیتا۔ بابے تلے نے آکھیا، تیرا گناہ نہیں، ایہہ ساڈا گناہ اے، جنہاں تینوں نوکر رکھ لیا سی۔ بابے تلے نے والاں توں پھڑ کے اوہدے سینے وچ لت مار کے تے اوہنوں کنڈ پرنے سٹ دتا اے۔ دھکے مار گھمیاراں نے کڈھ دتا، ہائے کڈھ دتا، مہیوال ٹریا زارو زار روندا۔ پچھلیں پیریں ادب دے نال چلے، ہائے نال چلے، سوہنے یار دا ویکھ دربار روندا۔ کھل آن وچھوکڑے، او سجناں دے، ہائے سجناں دے جپھا مار کے نال دوار روندا۔ گلاں اوس ویلے اوہنوں یاد آئیاں، ہے یاد آئیاں، یاد کر کے بلخ بہار روندا۔ گلاں اوس ویلے اوہنوں یاد آئیاں، ہے یاد آئیاں، یاد کر کے بلخ بہار روندا۔